زہرا تیرے بچیاں دے احسان بتیرے نے سیدہ تیرے بچیاں دے احسان بتیرے نے اسلام تے جو کیتے ہے اہدان بتیرے نے پر زہرا تیرے بچیاں دے جیڑا احسان منی بیٹھے بولے سبحان اللہ کہ کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا کوئے انج صاحب کردار تے او انسان بتیرے نے انج صاحب کردار تے ہے انسان بتیرے نے پر سیدہ تیرے بچیاں دے ماشاءاللہ ماشاءاللہ اکبر دی عظام آئے گی او دیسی نا ازاں کوئی انت دین مسیتاں وچ آزان بتیرے نے نت دین مسیتاں وچ ہے آزان بتیرے نے راسل کلام شیر ہے حضور آپ دے کلو دعا لیں دے ماشاءاللہ کہ تابش دیاں مرزانو دیو آپ شفا بی بی او گھلنا تیرے دائیں تو لقمان بتیرے نے گھلنا تیرے دائیں تو ہے لقمان بتیرے